تضلوا ما تمسكتم بهما کتاب اللہ و سنتی اج دے اس گئے گزرے مادی دور دے اندر ہر مسلمان پریشانی دا شکار ہے۔ کچھ لوگ تو مالی پریشانی دا شکار نے، کچھ جانی پریشانی دا شکار نے، کچھ گھریلو پریشانیاں دا شکار نے۔ لیکن مجموعی طور تے آج امت مسلمہ اہل اسلام اس معاملے دے اندر پریشان نے کہ آج تو 1400 سال قبل پیارے پیغمبر علیہ السلام دین کیڑا لے کے آئے سا۔ کیونکہ ہر آدمی دین نو اپنے رنگ دے اندر اپنے انداز دے اندر پیش کر رہا ہے۔ تسی معاشرے دے اندر روز بروز دیکھ دے ہو کہ لوگاں نے گروہ اور جتھے بنائے نے اور ہر آدمی اپنے جتھے نو اپنی پرستش اپنے پیچھے لگائے ہوئے ہے، اور تقلیدی جمود اور شخصیت پرستی دا اے عالم ہے کہ جیڑا بندہ جس جگہ جس لائن دے اوپر لگیا ہے انہوں لکھاں دلائل دیو وہ ہٹن لئی تیار نہیں۔ اور قرآن مجید فرقان حمید نے بھی اس بات دی طرف اشارہ کیتا کل حزب بما لدیہ فرح، کہ جیڑا بندہ جس ڈگر دو پر چل رہا ہے وہ خوش ہے کہ میں ہی ٹھیک ہاں باقی سارے غلط نے۔ تو میرے پیارے محترم بھائیو، آج سادہ لو مسلمان پریشان ہیں میں کی کراں، کدھر جاواں، کس طرح دین اپناواں۔ کچھ لوگاں نے تو اس حد تک چھٹی دے دیتی کہ توانوں عمل کرنے دی لوڑ کوئی نہیں، نمازاں دی، روزیاں دی، حجاں دی، زکاتاں دی لوڑ نہیں، بس سال بعد بابا جی دے میلے تے آ جا کرو، لنگر نذرانے دے کے چلے جایا کرو، کل قیامت دا دن ہوئے گا اسی آپ ہی بخشوا لواں گے۔ اور کچھ لوگاں نو ایسا شخصیت پرستی دے اندر جکڑ لیا کہ وہ انے ہو کر کے انہاں دے پیچھے چلے نے، ہر غلط صحیح نو من رہے نے، دوسری سنن لی تیار ہی نہیں نے۔ اور ایک خاص طبقہ ایسا بھی معاشرے دے اندر ہے کہ جنہیں لہو و لعب، کھیل اور تماشا، حتیٰ کہ گانا بجانا، موسیقی اور نظماں نعتاں تے ناچ گانے نو گلو کر کے دین تصور کر لیا۔ اور بد نصیبی ہے کہ اے نعتیہ ڈانس اور نعتاں دی شکل دے اندر ایک گانا بجانا مسجداں بھی محفوظ نہیں رہیاں، مسجداں دے اندر بھی ایک چیز آ گئی۔
اور جنہوں پوچھو وہ کہندا ہے میں ہی جنتی ہاں، میرے کول جنت دا سرٹیفکیٹ ہے، بس ساڈے پیچھے چل پو اسی جنت دے اندر لے جائیں گے۔ آؤ میرے پیارے محترم بھائیو، اس مختصر ٹائم دے اندر، مختصر انداز دے اندر میں تانوں آج تو 1400 سال قبل والا دین، جو کہ بابیاں دا دین نہیں، ملنگا دا دین نہیں، علماء فقہا دا دین نہیں، جو کہ جناب والا کسی سیاسی مذہبی باوے دا دین نہیں، بلکہ او دین اللہ نے اپنے پیغمبر علیہ السلام نو کتاب و سنت دی صورت دے اندر عطا کیتا۔ ذرا سمجھتے چلے جانا، آج تو 1400 سال قبل میرے پیغمبر دے دور دے اندر، میرے پیغمبر دے صحابہ دے دور دے اندر او دین کیڑا سی اور او کیڑے دین دے اوپر عمل کر دے سی۔ اللہ اکبر، بس اتنی بات نو سمجھ لینا، اے مختصر ٹائم دے اندر پوری توجہ نال سمجھنا، میری ماما بہنہ بھی پوری توجہ کرن تاکہ اصل دین سمجھ آ جائے، اور جدو اصل دین سمجھ آ جائے گا، رب کعبہ دی قسم ہے، اے جتنے بھی جعلی بنوٹی جو اپنی اپنی طرف آوازاں دے رہے نے، اینا دے چنگل دے اندروں قوم آزاد ہو جائے گی، اور اصل دین جو اللہ نے اپنے پیغمبر کے اوپر نازل فرمایا ہے، انشاءاللہ وہ دین سمجھ آ جائے گا، وہی دین جنت دی ضمانت ہے۔ آج دے جمعے دا پہلا نقطہ اور پہلا ٹاپک یہ ہے کہ دین منزل من اللہ ہوندا ہے۔ منزل من اللہ دا معنی ہوندا ہے کہ اللہ نے بذریعہ وحی اپنے پیغمبر علیہ السلام دے اوپر انہوں نازل کیتا، اور پیارے پیغمبر علیہ السلام نے اللہ دے حکم نال، اللہ دے اذن نال، اللہ دی اجازت دے نال، اللہ دی مشیت دے نال اس دین دی تشریح کر کے، توضیح کر کے، تبیین کر کے امت دے سامنے عملی طور تے پیش کر دیتا۔ ایندہ نام میرے پیارے محترم بھائیو دین ہے، کہ دین منزل من اللہ ہوندا ہے، اور اون دی بنیاد اللہ دی وحی ہوندی ہے، اور جن دی بنیاد اللہ دی وحی نہ ہوئے او میرے بھائیو دین نہیں ہوندا۔ دین زمین تے نہیں بندا، دین آسمانی ہویا کردا ہے، کہ جو رب کائنات نے قرآن دی صورت دے اندر، وحی دی صورت دے اندر اپنے پیغمبر دے اوپر نازل کر دیتا، اور پھر پیغمبر علیہ السلام نے من و ان امانت دے نال، دیانت دے نال امت تک اس دین نو پہنچا بھی دیتا۔ آج دے جمعے دا پہلا نقطہ کی ہے کہ دین منزل من اللہ ہے، ان دی بنیاد اللہ دی وحی تو ہوندی ہے، جن دی بنیاد اللہ دی وحی نہ ہوئے وہ دین ہو سکتا نہیں۔ اور دوسری چیز کیا ہے کہ رب کائنات نے سانو جڑا دین عطا کیتا ہے، یہ دین کامل اکمل بھی ہے۔ کامل اکمل دا معنی پتہ کی ہے کہ قیامت دی کندھاں تک اس دین دے اندر نہ وعدے دی گنجائش ہے، نہ گھاٹے دی گنجائش ہے۔ اپنی مرضی نال نہ کوئی کمی کر سکتا ہے، نہ کوئی زیادتی کر سکتا ہے۔ اگر کمی کرے گا پھر بھی اللہ دے ہاں مجرم بنے گا، اگر زیادتی کرے گا تو پھر بھی اللہ دے ہاں اے مجرم بنے گا۔ دین کامل ہے، اکمل ہے، مکمل ہے، اندے چ نہ وعدے دی گنجائش، نہ اندے اندر گھاٹے دی گنجائش۔ اگر اے بات سمجھ آ جائے
تو میرے پیارے محترم بھائیو، بدعات خرافات آئے دن دین دے اندر نمی نمی ایجادات اے آٹومیٹک ختم ہو کے رہ جاندی، اور آج تو 1400 سال گزر جانے تو بعد بھی اگر کوئی بندہ یہ کہندا ہے کہ نہیں دین مکمل نہیں ہے، نمے نمے حالات، نمے نمے ادوار اور نئی نئی ایجادات دے آن دے نال دین دے اندر ترمیم دی لوڑ ہے، دین دے اندر وعدے کاٹے دی لوڑ ہے۔ اللہ اکبر، گویا کہ ایسے بندے نو پاویں او کلمہ گو مسلمان ہی کیوں نہیں، گویا کہ ایسے بندے نو اللہ دی وحی دے اندر بھی شک ہے، اور اونوں پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی نبوت رسالت دے اندر بھی شک ہے کہ نعوذ باللہ اللہ تو قرآن دے اندر فرما دینے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، آج دے دن تہاڈا دین تہاڈے تے مکمل ہو گیا ہے اور میں اپنی نعمتاں دا اتمام بھی کر دیتا ہے، اور تہاڈے واسطے دین نو بطور اسلام میں پسند کر لیا ہے۔ اللہ قرآن دے اندر فرما دینے دین مکمل ہے، دین کامل ہے، دین اکمل ہے، ان الدین عند اللہ الاسلام، اللہ دے ہاں دین اسلام دا نام ہے۔ اللہ فرما دینے دین مکمل ہے، تے اللہ نے دین نازل کندے تے کیتا ہے اپنے پیغمبر دے اوپر، تے جیڑا بندہ اے سمجھدا دین مکمل نہیں، انہوں شک ہے کہ نعوذ باللہ اللہ دے نبی نے اللہ دا پیغام امت تک نہیں پہنچایا۔ یہ ہوئی وجہ ہے کہ امام مالک رحمہ اللہ، امام شاطبی دال اعتصام لی شاطبی دے اندر قول موجود ہے، فرماندے نے جیڑا بندہ اے گمان کردا ہے، توجہ طلب بات ہے، جیڑا بندہ گمان کردا ہے، آج بڑے ویکھو نا ہم سادہ لوگوں گمراہ کرن لئی لوگ کہن گے جی اگر دین مکمل ہے تے قرآن دی چو مجھ وکھاؤ، اے سپیکر وکھاؤ، اور جناب والا جدید یہ مطلب ہے کہ انہاں دے دماغ چ خرابی ہے، یہ دماغ دے اندر خرابی ہے، انہاں دے ایمان دے اندر خرابی ہے، انہاں نوں یہ بات سمجھ نہیں ہوندی کہ حلال تے حرام جانوراں دی اللہ نے قرآن دے اندر پیارے پیغمبر نے اصول دسے نے، انہاں تے سارے جانوراں نوں پرکھو، حلال دا بھی پتہ لگ جائے گا، حرام دا بھی پتہ لگ جائے گا۔ باہر کیا میرے پیارے محترم بھائیو، امام مالک رحمہ اللہ کی فرما دے رہے ہیں فَقَدْ زَعَمَ أَنَّ مُحَمَّدًا قَدْ خَانَ الرِّسَالَةَ، جیڑا بندہ یہ سمجھدا ہے کہ دین مکمل نہیں، دین دے اندر وعدے کاٹے دی گنجائش ہے، نعوذ باللہ کمی بیشی دی گنجائش ہے، فَقَدْ زَعَمَ أَنَّ مُحَمَّدًا قَدْ خَانَ الرِّسَالَةَ، وہ تو یہ گمان کر رہا ہے کہ نعوذ باللہ اللہ دے نبی نے اللہ دا پیغام، اللہ دا دین امت تک پہنچان دے اندر خیانت کی تھی۔ دوجے الفاظ دے اندر تسی یہ کہہ سکتے ہو کہ انہوں نبی دی نبوت چ شک ہے، ایسے بندے نوں نبی دی نبوت دے اندر شک ہے، پیغمبر اعظم دی رسالت دے اندر شک ہے، اللہ دے دین دے کامل ہون دے اندر شک ہے۔ ایک مومن دا عقیدہ ہونا چاہیے کہ جڑا دین آسمان تو وحی دے ذریعے بدریہ جبرائیل اللہ نے اپنے پیغمبر دے اوپر قرآن دی صورت دے اندر نازل کیتا، اللہ دے پیغمبر نے اللہ دے حکم دے نال وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا، میرے پیغمبر نے اپنی نبوت والی زبان دے نال اللہ دے حکم دے نال
ان دی توضیح کر کے تبیین کر کے تشریح کر کے عملی طور تے پریکٹیکل طور تے امت دے سامنے پیش کر دیتا، اس بندے نو اس دین دے کامل ہون دے اندر شک کے، اور اللہ قرآن دے اندر فرما دے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، کہ کائنات دے لوگو اج میں تہاڈا دین تہاڈے اوپر مکمل کر دیتا ہے۔ اللہ اکبر۔ اچھا دسیا جائے کہ رب تو زیادہ کسے دی سچی بات ہو سکتی؟ وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا، اللہ تو زیادہ سچی، اللہ ہے ہی سچے، تے رب دی بات تو زیادہ سچی بات بھی کسے دی ہو سکتی؟ اللہ فرماندے نے تہاڈا دین مکمل ہو گیا ہے۔ اللہ کی فرماندے نے تہاڈا دین مکمل ہو گیا ہے۔ اللہ اکبر۔ تے کنے ہی تانوں نیلے پیلے ڈبے کھڑبے ایسے ملحد اور بے دین نظر آن گے جیڑے لوگاں نو گمراہ کر دے نظر آن گے؟ نہیں، نمے نمے حالات نمے نمی ایجادات دے نال او دین دے اندر بھی ترمیم دی لوڑ ہے۔ حالانکہ دین دے اندر اپنی مرضی کوئی بھی انسان کر سکتا نہیں۔ اللہ اکبر۔ آؤ تیسرا نقطہ سمجھو۔ پہلی بات میں رکھی کہ دین منزل من اللہ، اور دوسری بات تواڈے سامنے گوش گزار کی تھی کہ قیامت دیاں کندھاں تک دین مکمل ہے۔ تو اس دین دے اندر تیسری چیز ہے کہ کسے دی مرضی چل سکتی نہیں چل سکتی، حتیٰ کہ اللہ دی مشیت، اللہ دی مرضی، اللہ دی اجازت تو بغیر نبی بھی ان دے اندر اپنی طرفوں وعدہ کر سکتا، نبی بھی رب دے حکم دے پابند نے۔ تسی کہو گے ہو کیویں؟ آؤ صحیح بخاری پڑھ کے دیکھو۔ پیارے پیغمبر علیہ السلام عصر دی نماز تو بعد اپنی بیویاں دے اندروں ایک بیوی غالباً ام سلمہ رضی اللہ تعالی عنہا، انہاں دے کول جاندے او شہد پیش کر دیاں۔ آپ صلی اللہ علیہ وسلم نو شہد بڑا پسند سی، خوشبو بھی پسند سی، اور دیگر امہات المومنین دے ذہن دے اندر بحثیت عورت اے بات آگئی کہ اللہ دے پیغمبر اونا کول جاندے نے، دوجے لفظاں چے جی میں اسی سوکن پن دا انداز کہہ لینے ہیں، او عرض کرن لگیاں اللہ دے پیغمبر تواڈے منہ مبارک دے اندروں مغافات ایک بوٹی ان دی بو آندی ہے۔ آپ نے فرمایا میں تو شہد پیتا ہے، آپ نو بو تو بڑی نفرت سی۔ آپ اپنی زبان دے اندروں کہہ بیٹھے آج تو بعد میں شہد نہیں پیواں گا، آج تو بعد میں شہد نہیں پیواں گا۔ اللہ اکبر۔ صرف 5-10 منٹ باقی نے، توجہ کرنا۔ میں دسنا چاہنا کہ دین اللہ نے سانو وہ دیتا ہے جن دے اندر کسے دی مرضی چل دی، نبی بھی اللہ دے حکم اجازت تو بغیر بول دے نہیں، آپ دی زبان چو نکل گیا آسمانہ تو وہی آ گئی۔ یا ایھا النبی لما تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک، اے میرے نبی او جنوں میں عرش دے مالک نے حرام نہیں کیتا تسی کیوں کر دے ہو؟ کیا بیویاں دیاں گلاں دے اندر آ کے بات کہہ دیتی، فوری رجوع کیتا، کیونکہ نبی دا براہ راست تعلق اللہ نال ہویا کردا ہے۔ اللہ اکبر۔ ہلکا جا معاملہ ہویا آقا علیہ السلام نو اللہ نے متنبہ فرما دیتا۔
آقا علیہ السلام نے رجوع فرمایا، اور پھر 29ویں پارے دے اندر اللہ جل شانہ نے واضح طور تے ساری تربیت کردے ہوئے نبیاں نو بھی اپنے پیغمبر نو بھی ڈانٹ پلا دیتی۔ اللہ اکبر۔ اللہ کی قرآن دے اندر فرما دے نے، اللہ فرما دے نے لَقَطَعْنَا مِنْهُ الْيَمِينَ۔ اتنی بڑی بات ہے، اتنی بڑی بات ہے، اے میرے پیغمبر اگر تسی بھی میرے نبی ہو کے، حالانکہ نبی اللہ دی معصیت کردہ، اللہ سانو سمجھانا چاہتے نے کائنات دے لوگو میرا دین آسمانی ہے، میرا دین منزل من اللہ ہے، میرے دین دی بنیاد اللہ دی وحی ہے، میرے دین دی بنیاد اللہ دے حکم دے نال اس وحی دی تشریح، توضیح، تبیین او حدیث مبارکہ، سنت مبارکہ ہے۔ اللہ نے قرآن دے اندر مینوں تانوں سمجھانے واسطے دسیا کہ اے میرے پیغمبر اگر تو بھی میری اجازت تو بغیر میری طرف ایسی بات منسوب کر دے میں جو میں رب العالمین نے نہ کہی ہوئے، لَأَخَذْنَا مِنْهُ بِالْيَمِينِ ثُمَّ لَقَطَعْنَا مِنْهُ الْوَتِينَ۔ اے میرے نبی اسی تواڈی دانے ہاتھ تو پکڑ کے تواڈی شاہ رگ کٹ کے رکھ دی۔ ایتھے ہر بندہ اٹھ کے آندا ہے او تینوں نماز دی لوڑ نہیں، میں آپے بخشا لاں گا۔ او ساڈے کول آਉਣ دا کی فائدہ ہے جے تو نمازیں ہی پڑھنیاں نے؟ ساڈے کول آਉਣ دا کی فائدہ ہے جے تو روزے ہی رکھنے نے؟ ساڈے لڑ لگن دا کی فائدہ ہے جے محنتاں مشقتاں ہی کرنیاں نے؟ اللہ اکبر، بہت بڑا وہم جے، بہت بڑا وہم جے۔ سورۃ الاحزاب دے اندر اللہ نے واضح کیتا ہے، اللہ فرما دے نے کل قیامت والے دن تہاڈا بھی بوجھ چکن گے تے آپدا بھی چکن گے، لیکن اے ذہن چو کر دو کہ تہانوں نہیں چکنا پائے گا۔ اللہ تزر وازرۃ وزر اخری، اپنے گناہاں دا آپ ہی بوجھ چکنا جے، کسے بابے نے نہیں، لیکن اللہ انہاں نو بطور سزا انہاں تے بوجھ پان گے۔ پھر اے بندہ جنہاں انہاں نقلی بابے انہاں لوگاں دے پیچھے چل کے اسا دین نو چھڑدا رہیا، اے پتہ کی کہا گیا ربنا آتہم ضعفین من العذاب وَلَعْنُهُمْ لَعْنًا كَبِيرًا۔ اللہ انہاں نو دورا عذاب دے تے انہاں تے بڑی وڈی لعنت کر، کیونکہ انہاں نے سانو سیدھی راہ تو گمراہ کر دیتا سی۔ او میرے پیارے محترم بھائیو، اصل دین نو سمجھو۔ اللہ نے عقل دیتی ہے، شعور دیتا ہے، علم دیتا ہے، فہم دیتا ہے، فراست دے نال تانوں نوازیا ہے۔ تسی کاروباری لوگ ہو، کاروبار دی بڑی تانوں پرکھتے پہچان ہے، او دین دی کیوں نہیں؟ اسلام دی کیوں نہیں؟ حلال تے حرام دی کیوں نہیں؟ جائز تے نجائز دی کیوں نہیں؟ اللہ نے جڑا دین عطا کیتا ہوں دی کیوں پرکھ نہیں؟ اصل دے وچ ہے کہ ساڈے کول دین لی ٹائم ہی کو نہیں، ساڈے لی دین واسطے وقت ہی کو نہیں، ٹائم ہی کو نہیں۔ 8 دن جمعے تے بھی اسی مارو ماری آنے، کنے ایسے آندے نے جنہوں نے پتہ ہے جے جمعہ نہ پڑھیا ماں گالاں دے گی، باپ ڈانٹے گا، تے جے ماں باپ دا ڈر نہ ہوئے جمعہ ہی نہ پڑھن۔ او کنے لوگ نے شرم و شرمی آندے نے، دین نہیں صرف شرم و شرمی کہ لوگ کی کہیں گے 8 دن بعد بندہ جمعہ بھی نہیں پڑھتا۔ ساڑھے دین نال انہی کو انٹرسٹڈ ہے، انہیں کو اسی دین دے نال دلچسپ اور متعلق ہاں، اور نہیں میرے بھائیو دین نو سمجھو اور دین دے نال تعلق اپنا پیدا کرو، انشاءاللہ دین سمجھ آ جائے گا۔ میں عرض کر رہا سا کہ جیڑا دین رب نے سانو عطا کیتا ہے نا، ان دے اندر کسے دی مرضی چل دی نہیں چل دی، کسے دی مرضی چل دی۔ اچھا جدوں اللہ دے حکم تو بغیر نبیاں دی بھی مرضی نہیں چل دی، میری چل سکتی؟ تہاڈی چل سکتی؟ کسی بڑے تو بڑے مفتی علامہ امام دی چل سکتی ہے؟ او میرے نبی دے دین دے ہوندیاں، میرے پیغمبر دی شریعت دی موجودگی دے اندر
میرے پیغمبر دے احکامات دی موجودگی دے اندر کسے امتی دی دور دی بات ہے، کسے سابقہ نبی دی بھی شریعت نہیں چلتی۔ اللہ اکبر۔ آؤ ایک صحیح حدیث تواڈے سامنے میں پیش کراں۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر تشریف فرما نے، صحابہ بھی مسجد دے اندر موجود نے اور اپنے اپنے معمولات دے اندر مصروف نے، تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ دے اندر تورات دے ورق نے۔ کا دے ورق نے؟ تورات۔ تے تورات پتہ کیڑی کتاب ہے؟ آسمانی کتاب ہے، اللہ نے اپنے موسیٰ نبی تے نازل فرمائی۔ اے کسے امتی دی کتاب نہیں، اے آسمانی ہے اور نبی تے نازل ہوئی ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے ہتھاں دے اندر تورات دے اوراق موجود نے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی نظر پہ گئی، غصے دے نال چہرہ لال ہو گیا۔ صحابہ فرماندے نے انج لال ہو گیا کانہا رومان، جویں کہ کندھاری انار نچوڑیا جائے نا، ایڈا لال ہوندا ہے، کیونکہ آقا سفید اور سرخ بڑے حسین و جمیل سن۔ وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنٍ وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ، کیونکہ نبی تو اللہ نے اپنے سونے تو زیادہ حسین و جمیل پیدا ہی نہیں کیتا۔ مَضَتِ الدُّهُورُ وَمَا أَتَيْنَا بِمِثْلِهِ وَلَقَدْ أَتَىٰ فَأَعْجَزْنَا عَنْ نُظْرَائِهِ، زمانے بیت گئے، نہ ایویں دا کسی ماں نے جمیا، نہ قیامت تک ایویں دا کوئی جمے گی۔ اللہ دے نبی انہیں حسین سن۔ اماں جی عائشہ فرما دیاں نے مصر دیاں بیبیاں نے حسن یوسف ویکھیا، ہاتھ کٹ بیٹھیاں، میرا بدر منیر ویندیاں تو دل ہی کٹ بیٹھ دیاں۔ تے حضرت عمر دے ہاتھ دے اندر تورات دے ورق ویکھ کے نا آپ دا چہرہ انار دی طرح سرخ ہو گیا غصے نال۔ سیدنا ابو بکر دی نظر پئی۔ سیدنا ابو بکر حضر سفر ساتھی، میرے پیغمبر دے اندازہ نو بھی سمجھن والے، میرے پیغمبر دے تیور نو بھی سمجھنے والے، سیدنا ابو بکر دوڑ کے آئے، غارت عمک یا عمر، عمر تو اپنی ماں نو گم پائیں، الا ترا الی وجہ رسول اللہ، کیا تو اللہ دے پیغمبر دے چہرہ مبارک دی طرف نہیں دیکھدا؟ اللہ اکبر۔ حضرت عمر دی نظر پہ دوڑ کے آئے، فدا کا ابی و امی یا رسول اللہ، اللہ دے نبی میرے ماں باپ قربان ہو جان، عمر کلو غلطی کیڑی ہوگی؟ عمر کلو غلطی کیڑی ہوگی ہے؟ اللہ اکبر۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، عمر اے تو تورات دے ورق نے جنہاں نو تو پڑھ رہے ہیں، لیکن یاد رکھ لو کان موسیٰ حیاً فاتبعتموہ وترکتمونی لضللتم عن سواء السبیل۔ اے میرے عمر، اگر آج صحب تورات، اے تو تورات دے ورق نے، اگر صحب تورات موسیٰ پیغمبر زندہ ہو کر کے آ جائے اور تسی میرا دین چھوڑ کے، میرا مشن چھوڑ کے، میرا منہج چھوڑ کے، میری شریعت چھوڑ کے، میرا نظریہ چھوڑ کے موسیٰ پیغمبر دے پیچھے چل پو، تسی سدھی راہ تو گمراہ ہو جاؤ گے، اور موسیٰ پیغمبر نو بھی میری پیروی تو بغیر کوئی چارہ کار نہیں ہوئے گا۔ اللہ نے نبیاں کو وعدہ لیا سی نا، لا تؤمنن بہ ولا تنصرن، اے نبیو مینو ایک وعدہ دیو، نبوت دے تاج پھر سر تے رکھاں گا، پہلے عہد و پیمان کرو، تہاڈی نبوت تہاڈے دور دے درمیان اگر میرا آخر الزمان پیغمبر آ جائے، اپنی شریعتاں نہیں چلانیاں، لا تؤمنن بہ، انہاں تے ایمان بھی لیانا ہے تے انہاں دے ممید و معامن بھی بڑھنا ہے۔ عیسیٰ پیغمبر زندہ نے نا آسمانت تے جدو عیسیٰ پیغمبر سرزمین شام او دمشق دے مینارے تے نازل ہون گے، امام مہدی اور انہاں دے ساتھی سیڑھی لا کے اتارن گے، تے کیا عیسیٰ پیغمبر آ کے اپنا دین چلان گے؟ میرے نبی دے پیروکار بنن گے، میرے پیغمبر دے متبع بنن گے، میرے پیغمبر دی شریعت دے مطابق زندگی گزارن گے،
میرے پیغمبر دے دین نو دنیا چ پھیلان گے، دجال نو قتل کرن گے۔ اور میرے پیارے محترم بھائیو سمجھو، غور کرو، میرے نبی دے دین دے ہوندیاں، میرے پیغمبر دی شریعت دی موجودگی دے اندر او سابقہ نبیاں دا دین نہیں چل سکدا، تے اسی کس باغ دی مولیاں، اسی کس باغ دی مولیاں کہ دین دے اندر وعدے کریے، دین دے اندر گھاٹے کریے۔ آج دے جمعے دے اندر حالات دے پیش نظر اس عنوان تے کدی نہ کدی میں ضرور بیان کرنا، تاکہ اسی اپنے دین تو دور نہ ہو جائیے، بھول نہ جائیے۔ آج دے جمعے دے اندر میں 4 چیزاں تواڈے گوش گزار کیتیاں، بقیہ اگلے جمعے چے۔ پہلی چیز، پھر توجہ کرو سارے میرے بھائی ماما بہنا، پہلی چیز میں دسی ہے کہ دین آسمانی ہوندا ہے، زمینی، تے دین دی بنیاد اللہ دی وحی ہوندی ہے، تے جن دی بنیاد اللہ دی وحی نہ ہوئے وہ دین ہوندا، تے دین منزل من اللہ ہے۔ منزل من اللہ دا معنی ہے اللہ نے بذریعہ وحی جبریل امین علیہ السلام دے ذریعے اپنے آخر الزماں پیغمبر اونا دے سینہ مبارک قلب اطہر دے اوپر وحی دے ذریعے نازل کیتا۔ اللہ دے پیغمبر نے اللہ دے حکم دے نال، اللہ دی اجازت دے نال ان دی تشریح کر کے، توضیح کر کے، عملی طور تے، پریکٹیکل طور تے، امانت دے نال، دیانت دے نال امت تک کو دین پہنچا دیتا۔ اے دین ہوندا جے۔ تے دوسرا نقطہ میں ذکر کیتا کہ دین قیامت دیاں کندا تک کامل، اکمل، مکمل ہے۔ تے تیسرا نقطہ کیتا کہ دین دے اندر اپنی مرضی نال نہ کوئی وعدہ کر سکتا ہے، نہ کوئی گھاٹا کر سکتا ہے، کسے نو کوئی اختیار نہیں، اللہ دی اجازت تو بغیر نبی بھی اپنی طرفوں کسے چیز نو شامل نہیں کر دے، کیونکہ نبی بھی رب دی وحی دا، الہام دا، خواب دا، اللہ دے حکم دا پابند ہے۔ اور پھر نبی دے دین دے ہوندیاں ہویاں کسے سابقہ نبی دا بھی دین چلدا نہیں چلدا، اور پھر کسے امتی ایرے گیرے دا کیویں چل سکتا ہے۔ انشاءاللہ اگلا جمعہ یہ تو شروع کریں گے۔ میں امید کراں گا کہ میرے سارے بھائیاں نو، ماما بہناں نو اس گئے گزرے دور دے اندر جدوں ایک مسلمان پریشان ہے، کوئی کسے شادی دعوت دیندا ہے، فرقہ واریت ہے، جہالت ہے، تعصب ہے، تفرقہ بازی ہے، گروہ بندی ہے، جتھے بندی ہے، اسلام دے اندر پتہ نہیں کتنے فرقے بن چکے نے۔ اینا حالات دے اندر میں امید کرنا کہ یہ باتاں تو انہوں سمجھ آئیاں ہون گیاں، کسی نو سمجھ نہ آئی ہوئے تو میرے نہ رابطہ کر سکتا ہے۔ وآخر دعوانا الحمدللہ۔